جنت دے 400 سال دا سفر دے ہو گیا نا آسمانی سفر مسجد حرام کو مسجد اقصی تک 40 دنوں دے وچ لکھدے نے کہ اونٹاں دے اوتے بیٹھ کے پہنچیا جانا سی جیڑا نبی 400 سال دے سفر تے پہنچ کے بلال دے ٹرن دی آواز سن لیندا ہے او انہاں غلاماں دا درود و سلام بھی سن لیندا ہے سرکار ہے نا جدو واپس دے حضور فرمائے بلال وہ یار کیڑا کام کرنا ہے تو آقا کی ہویا دے فرمائے جنت دے گیاں تے تو ٹردا سے پیا ہوتے تیری آواز پہ آؤندی سی چلدا تو مکے وچ پیا سے تے تیرے قدماں دی آواز جنت وچ پہ آؤندی سی کام کی کرنا ہے آنے سونیا کی کرنا سی جو تعلیم دتی جے اودے تے عمل کی کرنا بلال کی کرنا ہے محبت نال سننا ہے جنت دا تذکرہ میرے نبی دی بارگاہ چاہتے کرتا ہے سنیا جدو نماز دا ٹائم ہو گئے میں بلال وضو کرنا وا وضو کرن تو بعد میں دکانا نفل پڑھنا وا میرے نبی فرمایا بلال انہاں تو رکھتاں دے صدقے رب تیرے پیراں دی آواز جنت چ پیا پہنچاندا ہے حضور پہ سیر کرن جنت دی سیر کردیاں تے میرے دل دی پال آپ کو مولا نبی علیہ الصلوۃ والسلام کی ذات مقدس تے تو سیر کر کے واپس نکلن لگے تے حوران جنت تے حوراں دی سردار آ کے نہ ہاتھ بن کے کھلو سبحان اللہ کہہ دو سبحان اللہ سبحان اللہ حوراں دی سردار حضور دے اگے ہاتھ بن کے آ کے آکھن لگی کملی والے آ بدوہا دے ککڑے والے آ اس سونی شکل والے آ اس سخیا جے آ بھی گئے ہیں تے مینوں بھی تے کچھ دے کے جا محبت نال کہو سبحان اللہ جے آ گئے ہیں مینوں بھی تے کچھ میرے نبی نے فرمایا کسے جنتی حور نو میں صدیق دے چھڑیا ہے کسے نو عمر دیتا کسے نو عثمان دیتا کسے نو علی دیتا کسے نو طلحہ دیتا کسے نو عبید اللہ دیتا کسے نو عبد الرحمن بن عوف دیتا آئے حوراں دی سردار جامت نے کالے رنگ والا بلال دیتا او حبشی جو آن والا جڑا میرا غلام ہے نا کالے رنگ والا جاتے مانگ بھی لیے تے تلو دے چھڑے ہن حوراں دی سردار نے نا حضور دے اگے ہاتھ بن کے عرض کر دیے سنیا دتا بھی ہے تے دتا بھی کالے رنگ والا جی میں حوراں دی سردار ہاں ابو بکر نو حور سونی لبے جی تے ابو بکر دی حور بھی سونی ہوئے تے ابو بکر بھی سونا ہے عمر بھی سونا ہے عثمان بھی سونا ہے علی بھی سونا ہے سارے صحابہ سونے تے مینوں او رنگ والا دیتا ہے جنہاں رنگ بھی کالے میرے تیرے نبی فرمایا میں علی بلال کو جو پوچھیا نہیں پتہ نہیں میرا بلال بھی تنوں قبول کر دے کہ نہیں بلال بھی تنوں قبول کر دے کہ جب میرے تیرے لجپال نبی میراج تو واپس ہے اب سبحان اللہ سرکار بیٹھے فرما بلال جنت چ یار میں تیرا سودا کر کے آیا سنیا کی کیتا جے فرمایا میں
اس واسطے مارا کھا دیا سنے جی حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے جب یہ بات کی تھی محبت نہ لگنی بات سنو میرے تیرے لجپال نبی نے فرمایا بلال پریشان ہون دی ضرورت نہیں دریائے رحمت جوش چاہیا تے فرمایا بلال جی آقا فرمایا کوئی نہیں یہ دنیا میں جو سارے نال یاری نہیں بھائیے نا جنت جی تو سارے نال ہی رہے تیرا تے میرا محل جنت آمنے سامنے ہوئے نا میرے پما کریں گے اگلی بات سنو میرے نبی ایک دن بیٹھے نے فرمایا بلال جنت جو ساریاں نالوں پہلے تو جائے گا سبحان اللہ ابو بھی تھی نبی دا غلام سی ہاتھ بانی کے عرض کرتا ہے سنیا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کو پہلے جاواں گا فرمایا ہاں صدیق کو پہلے جائے گا سنیا عمر نالوں بھی پہلے فرمایا وہ نالوں بھی پہلے جائے گا سنیا عثمان نالوں بھی پہلے فرمایا وہ نالوں بھی پہلے جائے گا علی نالوں بھی پہلے فرمایا وہ نالوں بھی پہلے جائے گا ہن سارے دا نال لیندا آیا اندر سنیا کیا تواڈے نالوں بھی پہلے جاواں گا حضور دا دریائے رحمت جوش چاہیا فرمایا جا میرے نالوں بھی پہلے سبحان اللہ آقا تواڈے نالوں بھی پہلے تسی فرمایا کہ جنت دا دروازہ تے سب تو پہلے میں کھولنا ہے رب نے جنت دے دروازے دیاں چابیاں تالے دیاں مینوں پھڑایا نے تے میرے نالوں بھی بڑی نالوں بھی پہلے فرمایا بلال سن تو جنت وچ پہلے کیتی جاوے گا سبحان اللہ کہو سبحان اللہ تھکتے نہیں گئے یہ تھکے نہیں تے پھر ہاتھ چک کے کہو سبحان اللہ ہاری تے ابتدا ہوئی اجے تے ابتدا ہوئی اصل وچ میری عادت تو تسی حضرات واقف ہو پھڑی تڑی گل دا میں کہا بات ذمہ داری نال کرن دا عادی ہاں اور میری ایک اپنی رمز ہر بندے دے اپنے ہر پھول دی ایک اپنی خوشبو ہوندی ہے میں نہ جڑی بھی گل کریے نا منڈو شروع کریے تے انہوں اینڈ تک پہنچائیے جے اینڈ تک نہ بھی پہنچ سکیے وقت دے دامن جتنا گنجائش نہ ہوئے تے کم از کم سنن والیاں نوں اے تے پتہ ہوے نا گل شروع کتھے ہوئی ہے تے رکی کتھے سے حضور فرمایا بلال تو جنت وچ میرے نالوں بھی پہلے جائے گا سبحان اللہ کہو سبحان اللہ کملی والے آؤ کیویں فرمایا بلال جدو حشر دا میدان بھرپا ہوئے گا نفس و نفسی دا عالم ہوئے گا ہر بندے نو اپنی اپنی پئی ہوئے گی اس دن رب میرے واسطے جنتی سواری بھیجے گا میں جنتی سواری تے بیٹھ کے جنت وچ داخل ہوواں گا لیکن آئے بلال اس سواری دی لگام میں تینوں پھڑاواں گا اس سواری دی لگام بلال تیرے ہاتھ وچ ہوے گی میں سواری تے سوار ہوواں گا تو پیدل ٹردا ہوویں گا اے بلال جنت دا جدوں بوا کھل جانا ہے پھر ہونا کی ہے تو نوکراں وچوں ساریاں نالوں پہلے جنت وچ جائے گا میں نبیاں وچوں ساریاں نالوں پہلے جنت جاواں گا میرے نبی فرمایا بلال او سواری دی لگام تینوں پھڑا دتی جانی ہے تے حدیث پاک چاہندا ہے جدوں قیامت دا دن ہوے گا بلال اونچی آواز نال آکھے گا اللہ اکبر باقی تے کھلو کے میں ایک حدیث پاک دی روشنی ایک بات عرض کر دیا میرے نبی فرمایا قیامت والے دن جڑی میری امت دے مؤذن ہون گے نا کون مؤذن اذان دین والے
ہر بندے کو اپنی اپنی پئی ہونی ہے تے مؤذن نہ اس قیامت والے دن اونچی اونچی آواز نال اذان دے دے ہوں گے کی دے دے ہوں گے اذان بھی دے دے ہوں گے تے اکٹھے بھی ہوندے ہوں گے تے اللہ دے پیغمبر نبی تے دیگر عوام الناس پوچھے گے آخر یہ کون نے جنہاں والی فکر بھی کوئی نہیں پریشان کوئی نہیں ہر بندے دے جسم دے ٹپ ٹپی کاری ہے ہر بندہ پریشان ہے آواز ہونی ہے اے آخر الزمان نبی دے او لوگ نے جڑے لوگاں نوں نماز دی دعوت دے دے سن اللہ عدیل ساؤنڈ سسٹم والیاں دے رزق وچ برکت ہے آمین انہاں دی محبت نال فقیر پڑھدا ہے پیا بہت اچھا ساؤنڈ چلانے نے پہ انہاں نے کسے قسم دی کمی نہیں چھڈی کیونکہ اسی حضرات چڑھنا بھی انہاں لوگاں دے سر تے ہوتے ہیں اللہ انہاں دے رزق وچ مال وچ برکت عطا فرما محبت نال کہہ دو آمین بندہ جڑی درخت تھلے بوے نا تے اودی خیر منانی چاہیے میرے تیرے نبی فرمایا بلال اذان دیندا ہوئے گا یہ دیندا دیندا اذان حضور دی سواری دی لگام پھڑی ہوئے گی یہ جنت تے جائے گا تے میں اوتے بیٹھا ہوں گا میں بھی جنت تے داخل ہو جاواں گا بلال نوکراں وچوں سارے جو پہلے جنت تے جائے گا میں سارے نبیاں نوں پہلے جنت تے جاواں سبحان اللہ میرے تیرے لجپال نبی فرماتے نے جنت دی سیر پہ کرنے آتے ہوتے ایک قرآن پڑھن والے قاری دی آواز پہ آوے کہہ دو سبحان اللہ لگ دے جنت دا تذکرے تو مایوس ہو گئے ایک بندہ قرآن پہ پڑھے حضور فرمایا جبرائیل ہی کون ہے جڑا جنت وچ قرآن پہ پڑھدا ہے کوئی حور ہے کوئی فرشتہ ہے نہیں سنیا یہ تواڈا غلام ہے یہ تواڈا حضور فرمایا میرا غلام میرے نال وہی پہلے جنت وچ آ گیا کملی والے آج جنت وچ نہیں آیا بیٹھا فرش زمین تے وے قرآن اتھے بہ کے پڑھدے پیا او دی آواز جنت وچ پئی آوندی سبحان اللہ حضور فرمایا جبریل بیٹھا فرش تے اوتے وے تے او دی آواز جنت وچ پئی آوندی او کیویں کملی والیاں تہاڈا غلام حارثہ بن نعمان ہے حارثہ بن میرے نبی فرمایا جبرائیل جاننا ہے اس حادثہ دا عمل کیے سنیا مینوں پتا کوئی نہیں فرمایا اے اپنی ماں دا بڑائی تابعدار ہے ماں دی خدمت دا صدقہ قرآن مکے وچ بیٹھ کے پڑھدا پیا آواز جنت وچ پئی آوندی میرے تیرے لجپال محبوب صلی اللہ علیہ وسلم جنت دی سیر کر لئی جنت دی سیر کرن تو بعد حکم آیا سنیا آؤ ہم اگے چلیے حضور میرے اور تیرے آقا مولا نبی علیہ السلام فرمایا سدرۃ المنتہا تو جب اگے جان لگے نا جبریل ہاتھ بن کے آندا ہے بس کملی والیا میری نوکری دی ذمہ داری سی اتھے تک یہ ہو گئی ہے مکمل ہن اگے تسی جانو تے تواڈا رب جانا ہے جانا تسی اگے ہی جانا تسی اگے ہی حدیث پاک وچ ہوندا ہے حدیث پاک وچ ہوندا ہے میرے تیرے لجپال محبوب نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمایا جب سدرۃ المنتہا تو اسی اگے جان لگیا نا تے رب نے رف سبز رنگ دا ایک تخت رب نے بھیجیا وہ دے ذریعے رب نے مینوں سدرۃ تو اگے بڑھوایا لیکن حضور نے جبریل دا ہاتھ پکڑیا جبریل آ چلیے جبریل آگے سنیا یہ پورا ویندیو پہ پورا اگر یہ پورے برابر بھی میں اگے ود گیا تے میں سڑ جانا رب دے انوار و تجلیات تو میں راک ہو جانا میری بس میں نہیں جا سکتا میرے نبی نے نا
جبریل دا ہاتھ پکڑیا، کہہ دو سبحان اللہ، کی پکڑیا؟ ہاتھ پکڑے، حضور نے ایک قدم اٹھایا، ایک قدم میرے نبی نے سدرہ تو اگے اٹھایا تے 500 سال دا سفر طے فرمایا۔ میں ذمہ داری نال بات کرا دا آدیاں، 500 سال دا سفر میرے تیرے نبی نے جدوں عبور فرمایا نا تے جبریل دے 600 پر نے کنے تے حدیث پاک کے چاہتے جبریل ایک پر اگر اپنا کھلا کرے نا مشرق تو لے کے مغرب تک ایک پر نال کائنات نو ڈھانپ لگے گا۔ تے جے دے کنے پر نے بولو 600 پران دا مالک جبریل دا جسم چیڑی دے برابر ہو گیا۔ ہاتھ بن کے عرض کرتا ہے کملی والے آ بددعا دے بکھڑے والے آ دیکھیا جے تو واقعہ سی میری رسائی سدرہ تک کہ اگے میری بس دی بات نہیں ہے۔ کملی والے ابھی کیا ہے چڑی دے برابر جسم ہو گیا، میرے حال تے رحم فرما، میرے حال تے اور اگلی بات سنو گے تے چس آ جائے گی محبت نہ ذرا کبو اچھی آواز نہ سبحان اللہ۔ جبریل کی کرنے واپس جانا ہے، ہن ہاتھ بن کے آندے سنیا جی میں ٹردا رہیا تے 500 سال دا سفر جے تسی تے ایک قدم وچ طے کروا لیا دے تے میری کی بننی ہے جے ایتھے لائے ہو تے پھر واپسی نہیں۔ حضور فرمایا چلو تینوں واپسی کرنے ہاں سیکنڈ ٹائم وچ اپڑ جانا ہے، لیکن اے دس تیرا میرے دادے ابراہیم خلیل اللہ دے ہوتے ایک احسان باقی ہے۔ جدو نمرود نے انہاں واسطے اگ دا چکھا تیار کروایا سی نا تے تو جا کے سیدنا ابراہیم خلیل اللہ کو جا کے کیا سی نا اے ابراہیم میں فرشتہ وا جبرائیل جے کوئی میرے نال کوئی ضرورت ہوئے تے دسو میں اس وقت تاری مدد کر سکنا۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے میرے دادے ابراہیم نے کیا سی جبرائیل مینوں تیرے نال کوئی کام نہیں، جڑا مالک میرے واسطے اگ دا چکھا بنوا سکتا ہے اس وقت تک لے آ سکتا ہے وہ مالک میری مدد بھی فرما سکتا ہے۔ جبریل تیرا احسان سی میرے جد امجد حضرت ابراہیم خلیل اللہ تے، آج میں وہ احسان لانا چاہتا میں چلنا رب دی بارگاہ وچ جے تیرا کم ہوئے رب کول تے میں کرا کے آواں گا۔ سبحان اللہ۔ اور میں مثال دیاں تے گل لمبی ہو جانی ہے، محبت نال گل نوں اگے سمجھن دی کوشش کرو۔ میرے تیرے لجپال نبی جبریل نو آکھیا جبریل قدم چک، جبریل نے قدم اٹھایا 500 سال دا سفر میرے نبی نے ایک قدم وچ جبریل دا واپس کرا چھڑیا ہے۔ حضور اگے، حضور اگے، حضور فرماندے نے سدرہ تو اتے نا 70,000 نورانی پردے سن۔ کنی 70,000 نورانی پردے سن تے ہر پردے دی جڑی موٹائی سی نا 500 سال دا سفر سی تے ہر پردے دے درمیان جڑا فاصلہ سی 500 سال دا مسافر سی۔ بس میں انہاں پردیاں وچ گیاں ہور کچھ نہیں، یہی آواز آندی رہی ہے ادنو منی ادنو منی ادنو منی، نیڑے آ جا در ہور نیڑے آ جا اور نیڑے آ جا۔ میرے نبی فرمانے نے میں جنت دے پردے عبور کرنا وا پیا تے مینوں وحشت محسوس ہوئی ہے، میں تھوڑا ایک خوف زدہ ہویا ہر پاس نور ہی نور ہے کیونکہ اللہ نور السماوات والارض، نور ہی نور ہے۔ فرمانے نے آواز آئی ہے یا محمد کف فإن ربک یصلی، سونے ذرا رک جا
سیدنا ابو بکر صدیق دی آواز چاواز یہ سنیا